زندہ نے اللہ انہاں نو خدمت کرن دی توفیق دے تے جنہاں دے تر گئے اللہ انہاں دی بخشش فرما ماشاءاللہ ڈاکٹر صاحب نے بڑی محبت کی تھی پیار کی تھا توجہ میرے وال جے ٹر گئی ہے قبر اندر او ویر آما نہیں لبنی او پیارے آما نہیں لبنی اے ہو جی ٹھنڈی تے مٹھری کدھروں بھی چھاں نہیں لبنی او ویر آما نہیں لبنی رواویں گا ستاویں گا جے دل ماندہ دکھاویں گا او نوجوان مانو نہ روایا کر